ایتھے ایک نکا جا کیمرہ اپنی بیٹی دیاں فلماں بناؤنا ہے، اپنی بیٹی دی شادی دیاں فلماں بناؤنا ہے، کیمرہ مین کہندا ہے ایسے کرو ایسے کرو ایسے کرو۔ ہائے لوگو مسلمان دی غیرت مردہ ہوگی، اسلام لٹیا جا رہا جے، تیری غیرت لٹی جا رہی ہے۔ اجے دلہے نے ویکھیا نہیں، وہ میری بہن نے کدی بوئے تو باہر چاتی نہیں ماری سی، ہن کیمرہ مین کہہ رہا ہے ایسے کرو ایسے کرو، تینوں فکر ہی کوئی نہیں گی۔ او درستا چنگیاں تصویراں انٹرنیٹ تے ان لوڈ کر دیندا وے، ڈاؤن لوڈ کر دیندا وے، میرے ویر تیری عزت تیری غیرت پوری دنیا تے چلے جاندی، سارا جگ ویکھدا ہے، تینوں فکر ہی کوئی نہیں کہ میرا گھر لٹیا جا رہا ہے، میری غیرت لٹی جا رہی۔ تو موبائل دے اندر کڈیاں کڈیاں گندیاں تصویراں رکھدا ہے۔ حضرت ابراہیم دی تصویر آئی، میرے نبی نے کہا علی اے دا بت بھی اتار دے، فرمایا اے بھی بت اتار دے، اے بھی بت اتار دے۔ ذرا گل سننے والی، حضرت ابراہیم علیہ السلام دا بت سامنے آیا، قاری صاحب انج کر کے گل سننے والی عزیزاں نے من عرض کردا پیا میں، میرے نبی دی اکھاں چ آنسو آ گئے، کہندے نے سن اے او گارے جتھے رب دی رحمت دا نزول، تے جے حضرت ابراہیم دا بت خانے کعبے چ ہوے تے رب دی رحمت نہیں آندی، تے جس گھر چ کنجراں دیاں تصویراں ہون، جس موبائل چ کنجریاں دیاں تصویراں ہون، شوریا رائے دی تصویر ہوے، نرگس دی تصویر ہوے، خوشبو گندی اداکار دی تصویر ہوے، میتا بچن دی تصویر ہوے، تیرے حمامہ چ ہندو اداکار شاہ رخ خان دی تصویر، شوریا دی تصویر، نور جہاں دی تصویر، او شرم کرو، جتھے نبیاں دی تصویر ہوے اوتھے رحمت دا فرشتہ نہیں آندا، تے جتھے کنجراں دیاں تصویراں ہون کدی فکر تو نہیں کیتا، آخرت دی فکر تینوں نہیں ہوئی۔ عزیزاں نے من لوگوں فکر کرو، سوچو، سلے دوستا موسیٰ نبی ویکھ دے جھولی چ وٹے پالا، راہوں پل جاواں وٹا سٹ کے دسی میں پرائی عورت دی نہیں، تسی تے سننی ہے، جنہیں نہیں سننی ذرا ہاتھ کھڑے کرو، ہن پکی گل کرے اج دیکھ لو انشاءاللہ۔ موبائل دی آواز بڑی پیاری، ایکسکیوز می، آپ ہی انہیں کر دینا۔ کئی 14 فروری نو ویلنٹائن ڈے تے پھول پیش کر دینے، کئی تاج محل دا نقشہ پیش کر دینے، تے موسیٰ نبی کی کہندے پینے جنوں رب دیاں فکراں رب نو بولو بولو رب نو۔ موسیٰ نبی چل پے، سون والے ادھر میری گل ذرا دھیان نہ سنی، عبداللہ کلیم راج خان دیاں مستیاں نے ادھر میرے ال دھیان کری، آ گل بڑے پیار نہ سننے والی عزیزاں نے من عرض کردا پیا ادھر میرے ال ویکھنا۔ میرے نبی نے فرمایا بہتا کھایا نہ کرو، جڑا بندہ زیادہ کھاندا ہے اللہ دی یاد تو غافل ہو جاندا ہے۔ میرے نبی نے کیا زیادہ ہسیا نہ کرو، دل مردہ ہو جاندا ہے۔ صحابہ ہر وقت روندے رہندے سی، میرے نبی کریم نے فرمایا جڑا اللہ دی یاد چ زیادہ روندا ہے رب دے زیادہ قریب ہوندا ہے۔ عزیزاں نے من عرض کردا پیا مسلمانوں، موسیٰ نبی پیچھے پیچھے تے بہن اگے اگے، فرمایا تو پیچھے چلنا ہے تے میں اگے چلنا ہے۔ اج دا نوجوان لڑکیاں دے پیچھے چلدا ہے، شرم کریا کر، تینوں آخرت دیاں فکراں کوئی نہیں، تیری اکھاں چ گرجاں وجن گیاں، تیریاں اکھاں چ نیلیاں اکھاں والے سپ ڈگ مارن گے، 60 سال تک او دے رنگ دا زہر ہی ختم نہیں ہوے گا۔ کدی سوچیا تو نہیں، کدی فکر تو نہیں کیتا۔ ایک گل ہور سن لو، موسیٰ نبی چل پے تے ترجمہ انج کردا ہوں، جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی، جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی۔ میرے بھائی ظفر کسڑے در گل سن والی، جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی۔ شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی، میرے ملا کے نبی اللہ دے پوچھ دو شعیب ربانا
اے شخص آؤ تو کدھروں آیا ہو کس طرف جانا یہ گل سن کے ذرا گل سن والی موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی وچ پردیساں پھردیاں تھاڈی زیارت ہوئی یہ گل سن کے نبی اللہ دے ہنجو خوب بہائی لکڑیاں چارن والا لڑکا بھی نہ کوئی لڑکی نال تیرا نکاح کرے سا تو بکریاں آپ چرائی تم ہی دکھی آؤ تے میں بھی دکھی آؤ آ دکھا نو ونڈ لئیے ادھر فرمایا موسیٰ نبی داؤ سن لو لوگ کو رنگ بھی پیلا پہ آئے میری یہ پہنے تمہیں سن لاؤ میرے سجنا تمہیں سن لاؤ جنہوں رب دیاں فکراؤن جنہوں آخرت دیاں فکراؤن وہ دولت نہ پیار نہیں کر داؤ نبی شعیب علیہ السلام نے اس مجمع چے دسے کسی نے اپنی تی دا رشتہ رائی مسافر نو دیتا ہوئے تو چلا بھی ویکھ دائیں تو کلا بھی ویکھ دائیں تے نبی شعیب علیہ السلام نے موسیٰ دا نہ چلا ویکھے آؤ نہ کلا ویکھے آؤ کئی مولوی حافظ قرآن نو رشتہ دین تو کتران دینے جیے تے ملڑ مسیطر ہے اے دی تے کوئی زمین نہیں گی وہ میرے سجنا جڑیاں زمینہ تے تو مان کرنے اے دنیا نہ بندی بندے دی اے بندائی جانی ہی دنیا دا گھر لوگ بنائی پھر دینے اے اڈائی پانی ہی دنیا دا کل وارث وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے لل ہتھوں پائی ایک دوجے نو میں تونوں پھر دے ویکھے نے ایک آندا ٹوئے ٹبے تیرے نے ایک آندا نہیں ایک آندا ٹوئے ٹبے تیرے نے پتھر ترتی میری ہے اللہ دینا فرنٹ والی زمین میں لینی ہے مارکیٹ میری ہے پچھلے کمرے تیرے نے اب میرا زمین میری ہے اور روئی زمین تیری ہے ایک آندا ٹوئے ٹبے تیرے نے پتھر ترتی میری ہے ایک آندا نہیں ہوں میری ہے ایک آندا نہیں ہوں میری ہے ترتی کیا فقیر میاں اے دوویں وچ ہنیرے نہ میں اے دیاں نہ میں او دیاں اے دوویں بندے میرے نے موسیٰ نبی چل پے تے نبی شعیب علیہ السلام نے نہ موسیٰ دا چلا ویکھیا نہ کلا ویکھیا بولو بولو نہ چلا ویکھیا نہ کلا ویکھیا کئی میریاں پینا حق مہر لکھاؤندیاں نے خرچے لکھاندیاں نے ویرا تیاں لکھایاں نہیں وسدیاں تیاں رب دے وسایاں وسدیاں نے بولو بولو کدے وسایاں وسدیاں نے رب دے وسایاں تینوں فکراں ہی کچھ ہور لگ جاندیاں دنیا دیاں تے موسیٰ نبی نے شعیب دا نہ چلا ویکھیا ہو نہ کلا ویکھیا ہو نہ دولت ویکھی نہ جوانی ویکھی موسیٰ نبی دا شعیب نے شرم و حیا ویکھیا وے تے موسیٰ نبی نے شعیب دا بڑھاپا ویکھیا